حبیب اللہ زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب مکمل نہ ہوا تیرے اوصاف کا ایک باب مکمل نہ ہوا بڑی عظیم ربائی اردو ربائی آگے ارشاد بھائی تھوڑی نظر کر رہے ہوں بڑے عظیم اشعار پڑھ رہے ہو جس سے جتنا کرم ہے اتنا بولے گا سبحان اللہ لکھوں اگر حضور کے احسان کم سے کم تو سطح فلک بنے میرا دیوان کم سے کم تو سطح فلک بنے میرا دیوان کم سے کم دریا درخت کلام دان کم سے کم پھر جا کے لکھا جائے گا عنوان کم سے کم اس رسول کی کیا کر سکے بشر بعد از خدا بزرگ تو قصہ مختصر بعد از خدا بزرگ تو قصہ مختصر بولو نا ایک باری سبحان اللہ میرے نال تو نہیں حضور دی آل تشریف فرما ہو گئے ہیں تہاڈی بھی خوش نصیبی تے میری بھی خوش نصیبی آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید محمد اکمل شاہ صاحب بخاری آستان عالیہ پیر شاہ الحمدللہ بعمل تے باشرہ سید اور مفتی سید تشریف فرما ہو گئے یقیناً بڑی خوشی ہوئی اپنی طرفوں میزباناں طرفوں دل دی عطا گہرائیوں دے نال خوش آمدید آخنا کری بولو نا ذرا سبحان اللہ تعریف اس رسول کی کیا کر سکے بشر بعد از خدا بزرگ تو قصہ مختصر پھر میں کیوں نہ آکھا کہ بلا شاہ صاحب او دارد بنا کوئی تولے او دارد بنا کوئی تولے او کیڑا یو دی
کرے جد ماں وچوں رب بالے اکمل بھائی یہ سیٹ کرو یار سارا مزہ خراب ہو رہا ہے ایک بار بولو نا ذرا سبحان اللہ او دی کیڑا ریس کرے تسی بھی کہہ لو جد ماں وچوں رب بالے او دی کیڑا ریس کرے جد ماں وچوں رب بالے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ جڑا پیغام بھائی ارشاد قادری صاحب نے پیش کیتا میں بھی وہ پیغام دینا چاہ رہا ہوں شیروں دی صورت دے اندر کہ جنہوں نے حضور نال دنیا تے وفا کی تھی اللہ تبارک و تعالی نے انہوں نے دنیا تے عزت عطا فرما دیتیاں اور قبر حشر دے اندر بھی فرشتے انہاں لوگاں دا استقبال کردے نے حال ہی الحمدللہ امیر المجاہدین فناف الرسول عاشق رسول حافظ خادم حسین رضوی صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے پوری دنیا تے دس دیتا کہ مسلمانوں جدوں بھی دین دی اوکھا ویلا ہے نہ جان دی پرواہ کرنی ہے تے نہ مال دی پرواہ کرنی ہے بس میرا پیغام میں دینا چاہ رہے ہیں ایک بار ہتھوں نوں لہرا کے بولو نا یا رسول اللہ کہ نبی دے جڑے وے حبدار ہاد نبی دے جڑے وے حبدار ہاد اوہی جنت دے سے حقدار ہاد اوہی جنت دے سے حقدار ہاد فقط زہرا دے بچڑے نے جہاں تے فقط زہرا دے بچڑے نے جہاں تے محمد تے جڑے اسوار ہاد محمد تے جڑے اسوار ہاد نبی دے جڑے حبدار ہاد اور جنہ کر لئے پنج تن دے غلام الحمدللہ ساڑھے دل وچ حضور دا بھی پیار ہے تے حضور دی اہل بیت دا بھی پیار ہے تے پیر و مرشد والے بیٹھے بولنا ذرا سبحان اللہ شعر بڑا عظیم دے رہے ہیں کہ جنہ کر نہیں پنج تن دی غلامی او ڈب دے نہیں صدایا پار ہون او ڈب دے نہیں صدایا پار ہون
سبحان اللہ. میں بالکل آخری شعر تے آ گیا وقت دی قدر کردے ہویا. اوہی جنت دے سے حق دار ہون نبی دے جڑے ہوبدار ہون تو جو منگنا منگ لے مرتضی تو جو منگنا منگ لے مرتضی تو اچھلے کدی اتھوں انکار ہوندے اچھلے کدی اتھوں انکار ہوندے نبی دے جڑے وے ہوبدار ہوندے